الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. الٰہی بحقِ بنی فاطمہ، کہ بر قولِ ایماں کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، من و دست و دامانِ آلِ رسول۔ بندۂ ناچیز آہ کر لی بعد آپ دی خدمت اچ اج دی نشست اچ چند گزارشات پیش کرے گا اور اس ارادے نال کرے گا، آپ سب احباب انہاں نوں توجہ دے نال سماعت فرماؤ گے اور آپ انہاں تے فوکس کرو گے اور غور فرماؤ گے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اہل بیت، یاد رکھیے، آل اور اہل بیت دے اندر فرق ہے۔ آل اور اہل بیت۔ اہل بیت دا مطلب ہوندا ہے گھر والے، گھر والے۔ اب کوئی فطرت سلیم والا بندہ جدوں گھر والیاں دا تعارف پیش کرے گا تو اوہ اس تعارف وچوں اپنیاں بیویاں نوں باہر نہیں کڈھ سکدا۔ لہذا سب توں پہلے اہلیہ گھر آندی ہے تے پھر اہل بیت دا آغاز ہوندا ہے۔ اہلیہ اہل بیت دی ابتدا ہے۔ ہر بندہ اہل بیت والا ہے۔ جس بندے دی شادی ہے، بچے نیں، بیوی ہے، اوہ اہل بیت والا ہے۔ نوٹ فرمائیے، نبی پاک سرکار نے 11 نکاح فرمائے اور ایہہ جملہ بڑا قابل غور، سارے نکاح حضور نے اللہ دی مرضی نال فرمائے۔ آپ فرماؤ کہ اللہ دا نبی کوئی ایسا عمل فرما سکدا ہے کہ اللہ دی مرضی ہور ہووے تے اللہ دے نبی دی مرضی ہور ہووے؟ اللہ اور اس دے محبوب دی مرضی دا اک ہونا، ایہدے اتے ساڈا ایمان ہے۔ ایہدے اتے اللہ دا قرآن شاہد ہے، فرمایا، وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ میرا نبی اس وقت تک کلام نہیں کردا جس وقت تک اللہ تعالیٰ دی مرضی شامل نہ ہو جائے۔ عزیزو اور ساتھیو، آقا علیہ الصلوٰۃ والسلام دی 11 نکاح امت واسطے درس نیں، امت واسطے سبق نیں، امت واسطے نمونہ حیات نیں۔ اور نبی پاک سرکار دی بالخصوص زوجہ، کل میں مولا علی سرکار دی ازواج دا تعارف کروایا سی کہ نو بیویاں نیں، ایہہ انہاں دے نام۔ رسول اللہ سرکار دیاں 11 بیویاں نیں۔ سب توں پہلا نکاح نبی پاک نے اماں خدیجۃ الکبریٰ نال فرمایا۔ بھائی جی، توجہ ہے آپ دی؟ اماں خدیجۃ الکبریٰ دے بطن وچوں اللہ نے نبی پاک سرکار نوں چار بیٹیاں اور دو بیٹے عطا فرمائے۔ چھ اولاداں ماں جی دے وجود وچوں حضور نوں اللہ نے عطا فرمائیاں۔ اور نبی پاک سرکار دیاں بیٹیاں بالغ ہوئیاں، انہاں دیاں شادیاں ہوئیاں، مگر بیٹے بالغ نہیں ہوئے۔ حضرت خدیجہ پاک پہلی عورت نیں اس رب دی کائنات وچ، پہلی ہستی نیں جنہاں نوں حضور نے آ کے دسیا ہے کہ میرے اتے اج پہلی مرتبہ وحی دا نزول ہویا ہے اور آپ نے سب توں پہلے ایمان لیاندا ہے۔ حضرت صاحب، نبی پاک سرکار نے دوسرا نکاح، ایہہ حضور دی اک بیوی نیں، حضرت سودہ بنت زمعہ رضی اللہ تعالیٰ عنہا و سلام اللہ علیہا۔ انہاں دی عمر شریف رسول اللہ توں وڈی سی اور انہاں دا جسم بھارا سی۔ حضرت سودہ رضی اللہ تعالیٰ عنہا۔ تو نبی پاک سرکار نے ارادہ فرمایا کہ انہاں نوں طلاق دے دے۔ کیونکہ وظیفہ زوجیت انہاں توں ادا نہیں سی ہوندا، اوہ جسم انہاں دا بہت بھاری ہو گیا سی۔ تو آپ مسئلہ سمجھنا، ایہہ مائی صاحبہ حج وچ حضور دے نال سن، جدوں آخری حج۔ تے رات نوں مزدلفہ دے اندر قیام کرنا سی، صبح منیٰ جا کے تو کنکریاں مارنیاں سن۔ تے انہاں عرض کیتی، یا رسول اللہ، دوجے لوک ہلکے پھلکے نیں، انہاں سویرے اٹھنا ہے تے اپڑ جانا ہے۔ جے مینوں اجازت دیو تے میں راتیں نہ ٹر پواں، تاکہ میں کنکریاں کول پہنچ جاواں، جمرات کول۔ تو رسول اللہ نے انہاں نوں سپیشل اجازت عطا فرمائی کہ ہاں ٹھیک ہے، آپ پہلے چلے۔ حضرت سودا رضی اللہ تعالیٰ عنہا جدوں ایہہ سنیا کہ حضور ایہہ ارادہ رکھدے، آپ حضور دی خدمت وچ حاضر ہوئے اور عرض کیتی، یا رسول اللہ، میں اپنے حقوق تہانوں معاف کرنی آں۔ جیہڑے حقوق عورت دے ہوندے نا مرد دے اُتے، میں اپنے حقوق معاف کرنی آں، اور جیہڑی میری واری آلی رات ہے، اوہ رات میں عائشہ نوں دینی آں۔ میں چاہنی آں سوہنیا، قیامت آلے دن میرا نام وی تہاڈیاں بیویاں وچ ہووے۔ کیا نسبت سی۔ یا رسول اللہ، جدوں قیامت آلے دن آپ دیاں بیویاں اٹھن تے میرا نام وی آپ دی ازواج وچ شامل۔ ازواج رسول ہونا، ایہہ اتنی بڑی سعادت ہے کہ اللہ فرماندے نیں، اے نبی دی بیویو، ومن یقنت منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتہا اجرہا مرتین۔ اللہ فرماندے نیں کہ نبی دی بیوی اگر عمل کرے تے اوہدے مقابلے چ کوئی دوسرا بندہ عمل کرے تے دوجیاں نوں اک روزے دا ثواب اک روزے دا ہی ملنا ہے۔ نبی دیاں بیویاں کرن، نؤتہا اجرہا مرتین، نؤتہا اجرہا مرتین، تے میں انہاں دا اجر ڈبل دیاں گا۔ اک انہاں دا عمل ہے، دوجا اوہ نبی دیاں بیویاں نیں۔ تو ایہہ اعزاز ہے حضور دی بیوی ہونا۔ حضور دی زوجہ ہونا اعزاز کہ اللہ فرماندے نیں قرآن پاک وچ، اتنا حساس مسئلہ ہے۔ عسیٰ ربہ ان طلقکن ان یبدلہ ازواجا خیرا منکن۔ کہ اگر میرا نبی اپنیاں بیویاں نوں طلاق دیوے تو اے نبی دی بیویو، اللہ تہاڈے توں وی چنگیاں بیویاں اپنے نبی نوں عطا فرمائے گا۔ تو مفسرین اس جگہ تے اک جملہ لکھدے نیں، بھائی اگر اس توں چنگیاں بیویاں ہائیاں تو اللہ پہلاں کیوں نہیں حضور نوں دتیاں؟ تو ایہدا جواب حضور غزالی زمان فرماندے نیں کہ جنا چر ایہہ بیویاں نکاح وچ نیں حضور دے وچ، اونا چر ساری کائنات توں ایہہ افضل نیں۔ تے جدوں دوجیاں آ گئیاں، مڑ ایہناں افضل نہیں رہنا، مڑ اوہناں افضل ہو جانا ہے، کیونکہ فضیلت حضور دی نسبت نال حاصل ہوندی ہے۔ اے لوگو، اسی 15ویں صدی وچ ساہ لین والے بندے آں، فتنیاں دا بھریا ہویا دور ہے۔ آپ یقین فرماؤ، میری وی 43 سال عمر ہوندی پئی ہے۔ میں اپنی پچھلی عمر وچ اتنے فتنے نہیں ویکھے جتنے موبائل دی ایس دنیا وچ اسی ویہندے پئے۔ میں بڑا حیران ہونا، آپ یقین فرماؤ، اسی کیونکہ پرانے دور دے آں، نویں جنریشن نوں ویہنے آں تو حیران ہونے آں۔ اساں خط دا دور ویکھیا ہے، جس ویلے خط آندا، اسی جس ویلے نکے آں نا، اس ویلے خط دا دور آ، تے جے خدا نخواستہ خط دی گٹھ پاٹی ہووے آ، تے جنہاں ال خط آوے آ، انہاں نوں پسینہ آ جاندا، با خط دی گٹھ پاٹی ہے، خیر ہووے، پتہ نہیں کیہو جیہا خط۔ اسی بھائی اس دور دے بندے آں۔ جیہڑی میرے طرح the generation ہے نا، میرے نال the generation, انہاں نے دو زمانے ویکھے نیں، اک پرانا، اوہ آخری لمحات سن پرانے دور دے جیہڑے اسی ویکھے۔ ہن اسی جیہڑا نواں پئے ویہنے آں، ایہہ جیہڑے ساڈے توں بعد والے نا، جنہاں دی عمر 20 سال ہے، انہاں اوہ کوئی نہیں ویکھیا۔ جنہاں دی عمر 40 سال ہے، انہاں اوہ وی ویکھیا ہے تے ایہہ وی ویہندے پئے۔ حاجی صاحب ہو گئے یا میری عمر دے جتنے بندے نیں، اساں دو زمانے ویکھے، پچھلی صدی وی، ہن کیہڑا؟ 2024، یعنی اسی ایہہ 24 سال وی ویکھے نیں تے جیہڑی پچھلی صدی آئی، اسی بھائی جی اوہ وی ویکھی اے۔ تو اسی جس دور دی گل پئے کرنے آں، اس ویلے ساڈے پنڈ وچ ایہہ پوزیشن سی کہ جیہڑے ساڈے استاد ہن، اللہ تعالیٰ انہاں نوں غریق رحمت کرے، انہاں نوں بندے آہندے آہے، بس ساڈے ول چٹھی آئی اے تے پڑھوینی اے۔ ماسٹر صاحب، اسی چٹھی پڑھوینی اے۔ تے اوہ ماسٹر صاحب انہاں نوں آہندے آہے، بس میں راتی اوساں۔ ہن میں پڑھیندا پیا، کیونکہ پورے سکول وچ اک ہی ٹیچر سی، تھلے ٹاٹ تے بہہ کے پنج کلاساں کلے پڑھیندے آہے۔ انہاں دے پڑھائے کئی بندے افسر لگے۔ سر، اوہ کلے، انہاں راتی جانا تے راتی فیر اوہ جیہڑے جی زمیندار خط ہویا ہویا، اوہ آیا ہویا، انہاں سارے اک پاسے منجی دے سرہانا رکھنا، دوجے پاسے کھیس رکھنا، ددھ دا جگ اگے رکھنا۔ ماسٹر ہوراں مڑ خط کھولنا، پہلا جگ ددھ دا پیندے۔ فیر انہاں اوہ خط پڑھنا۔ ہن میں کتھوں اوہ زمانہ تے کتھے ہن دا زمانہ۔ بھئی میں ویکھی اک فوٹو، اتے میاں نواز شریف دا منہ لگا آ تے ہیٹھ بی بی، کپڑے بی بیاں والے۔ میں آکھیا، میاں ہوریں بڑے بندے کرماں والے آہے، نہ کی کیتی؟ آپ یقین فرماؤ۔ یار، میاں صاحب نوں میں بڑا سنجیدہ، ہن وی میں سمجھنا کہ بڑے سنجیدہ آدمی نیں اور بہت نفیس بندے نیں۔ سیاسی اختلاف اپنی اپنی جگہ تے، کوئی بھائی پی ٹی I دا ہے تو اوہدا ہووے تاں میں غرض کوئی نہیں۔ میں کیہڑا سیاست کرنی، میں انہاں نوں سنجیدہ آدمی سمجھنا کہ نواز شریف صاحب بڑے سوبر آدمی نیں۔ تے میں کہیا، ایہہ کی کیتا ہے؟ تھلے انہاں بیبیاں والے کپڑے پائے نیں، انج کرنا نہ چاہیدا، ایہدی عمر نہ آہی۔ مطلب اپنے دن، اوہ میں کسے اک چھور جیہڑا ہے نا، اوہ ساڈے پنڈ دے، اوہ لاہور ہوندے نیں، اوہ آیا ہے، انہاں نال میں گل کیتی، بھئی یار، آہ گل اس میاں صاحب دی، ایہہ انج تاں کرنا نہ چاہیدا۔ اس آکھیا، جی انج دی تے تہاڈی وی بنا لئی۔ میں آکھیا، کی مطلب؟ میں اس لئی پہلی واری کروں۔ اس آکھیا، جی ایہہ ہن ٹیکنالوجی آ گئی ہے، بس کسے بندے دا وی سر اتوں لاہ کے نا، تے جیہڑے بندے نال دل ایہنے لا لین تے مگر آواز وی بنا لیندے نیں۔ تے ایہہ سارا تے ہن دائیں ہتھ دا کھیڈ اے، نویں ٹیکنالوجی آ گئی اے، بندیاں بندے روبوٹ دی طرح آوازاں بندے بنانے، ایہہ تے ہن گل ہی کوئی نہیں، تسی کتھے لگے پھردے؟ تو اساں بھائی صاحب اوہ خط والا دور وی ویکھیا تے ایہہ وی ڈٹھا۔ ایہہ فتنیاں نال بھریا دور۔ اجے ہک میں شکر کرنا، بندے ایہدے تے ہن اعتبار کرنا چھڈ گئے۔ آہ جیہڑا موبائل دیاں گلاں نیں، انہاں دے تے ہن بندے ایڈا اعتبار کوئی نہیں کردے۔ اگے انہاں تے بندے بڑے لگدے آہے، بھئی جو گل ہووے ایہدے تے سچی ہے، نیٹ تے جو آ گئی ہے۔ ہن ایہہ شکر ہے بھئی بندے ایہہ سمجھ گئے نیں بھئی کھڈونا ہے، اصل شے نہیں۔ ہاں جی، اوہ بندیاں نوں ایہہ شعور آ گیا ہے بھئی ایہدے اتے کوئی آؤن والی گل ضروری نہیں بھئی ایہہ صحیح ہووے 16 آنے، ایہدے اتے باہلے جھوٹ ہوندے۔ اچھا، تو بھائی عرض ایہہ ہے کہ اسی جو جس دور دے اسی لوگ ہاں، ساڈا جو زمانہ ہے ہن دا، اسی وی اس دور وچ وی جدوں کوئی رشتہ کریے نا، اسی ویہنے آں کہ جتھے ساڈا رشتہ ہووے، بندے ساڈے جوڑ دے ہون، بندے ساڈے برابر دے ہون، ماں جاندی اے، بھیناں جاندیاں نیں، بھرا جاندے نیں، مڑ اوہ اگاں اس پنڈ چ انہاں دا تعلق ہووے تے انہاں نوں وی پچھدے نیں، بھئی کڑی کیویں دی اے، ٹبر کیویں دا اے، اوہ ساری گل پچھدے نیں۔ جتنا ٹل اوہنے سارا لا کے تے مڑ رشتہ کردے نیں، ایویں نہیں کردے۔ ہر بندہ جدوں رشتہ کرے، جیہڑا اوہدے ساریاں توں باہلا پیارا دوست ہووے، اوہدے نال مشورہ ضرور کردا ہے۔ ایمانداری نال دسو، ایویں ہے کہ نہیں؟ جے میرا نبی جدوں رشتہ کرے، میرا نبی رب کولوں پچھدا ہے، توجہ ہے کہ نہ؟ کہ یا اللہ، ایہہ رشتہ صحیح ہے؟ تے اللہ پسند کرے تے اوہ نبی کولوں پچھدا ہے، محبوبا، میں پسند کر لیا ہے، ایہہ ٹھیک ہے نا؟ عزیزانِ محترم، ہن انہاں گلاں نوں مدنظر رکھ کے ذرا سوچو۔ کہ جدوں رسول اللہ نے اماں عائشہ نال نکاح فرمایا ہوسی تو اللہ دی مرضی نال فرمایا ہوسی کہ مرضی توں بغیر کیتا ہوسی؟ اے میرے عزیزو، میرے سجنو، میرے بچو، اللہ دا قرآن فرماندا اے، فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين۔ اللہ دا قرآن فرماندا اے، النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم۔ دوواں قرآن دیاں آیتاں دا ترجمہ کر رہیا واں، دل چ بہا لیا جے۔ اللہ فرماندا اے، قیامت تک آؤن والے مومنو، علی تہاڈے مولا نیں، عائشہ تہاڈی ماں لگدی اے۔ دوویں آیتاں قرآن وچ نیں، دوواں دا ترجمہ کیتا اے، جتھوں مرضی جا کے چیک کر لو۔ پر ترجمہ غلط تے نہیں ہو گیا، مفہوماً کیتا اے، مفہوماً۔ لفظی نہیں کیتا، مفہوماً۔ آپ ترجمہ جتھوں مرضی جا کے پچھ لو کہ کیا اماں عائشہ قرآن دے اعتبار نال ماں ہن، کیا علی مولا ہن؟ غلط نہیں ہووے گا۔ اللہ دا قرآن فرماندا اے، علی تہاڈے مولا نیں، عائشہ تہاڈی ماں نیں۔ بھائی صاحب، رب دا ناں جے، میں تہانوں دست بستہ عرض کرنا، ماں تے مولا دے اندر جج نہ بنیا جے، دوواں دی نوکری کردے رہیا جے۔ اسی ماں تے مولا وچ جج نہیں بنن جوگے سن، جو تریجا کلمہ نہیں آوندا پورا ٹھیک۔ توجہ ہے کہ نہ؟ ایہہ ساڈی اتھارٹی ہے۔ بس اک پاسے ماں تے اک پاسے مولا نیں تے وچلے سن اسی جج لگے آں۔ ساڈی اتنی اختیار نہیں۔ ہاں، اگر قرآن نے کوئی فیصلہ کیتا ہوندا تے میں اوہدے اتے کھڑا ہون دا ذمہ دار ہاں۔ قرآن سانوں سمجھایا ہے، عائشہ تہاڈی ماں لگدی ہے، علی تہاڈے مولا لگدے۔ ماں دی وی نوکری کرنی جے تے مولا دی وی۔ میرے بھائی، مسئلہ سمجھ چ آ گیا کہ نہ؟ عزیزانِ محترم، میرے سجنو، میرے عزیزو، ہر کہیں دی ماں دا بڑا وڈا رتبہ ہے۔ کسے ماں کول اک بیٹا ہے، کسے کول چار نیں۔ رب دی بھری کائنات وچ صرف حضور دیاں بیویاں نیں جیہڑیاں پوری امت دیاں ماواں نیں۔ اے بھائی، ساریاں بیویاں اکو جیہاں نہیں ہوندیاں۔ کجھ عورتاں بڑیاں کرماں والیاں اور نیک دل ہوندیاں۔ اماں عائشہ دا شمار انہاں عورتاں وچ ہووے۔ حضور دی امت وچ جیہڑیاں عورتاں نوں حفظ قرآن دی پہلا پہلا سعادت نصیب ہوئی ہے، انہاں وچ اماں عائشہ نیں، آپ قرآن دی حافظہ نیں۔ بھائی جملہ نوٹ کرو۔ تقریباً 4000 احادیث، 375، 4000 احادیث اماں عائشہ صدیقہ نے امت نوں روایت کیتیاں، جیہڑیاں حضور کولوں سنیاں تے امت نوں دسیاں۔ حضور نے فرمایا، خذوا شطر دينكم عن الحميراء، ادھا دین عائشہ کولوں سکھو، اللہ تعالیٰ اینوں نصف دین دا علم عطا فرما رکھیا ہے۔ توجہ، اماں جی عائشہ صدیقہ، آپ دے بستر تے حضور تے وحی نازل ہوندی سی۔ جیہڑی حجاب والی آیات وی آپ دے حجرے چ اتریاں اور تیمم دی آیات دا شان نزول وی اماں عائشہ صدیقہ۔ حضور گود وچ سر رکھیا ہے اماں عائشہ دی۔ بھائی، اوہ منظر کیسا ہووے گا کہ اماں عائشہ دی جھولی وچ حضور دا سر ہے تے حضور سو رہے۔ صحابہ سامان بنھ لیا ہے تے اتے اٹھاں دے سوار ہون واسطے تیار نیں۔ پانی کوئی نہیں۔ صحابہ کہندے نیں، بھئی ایتھوں اگاں چلیے کدے پانی کول، نماز دا ویلا پیا ہوندا ہے تے حضور ستے پئے۔ حضرت ابوبکر صدیق آئے، انہاں دے ہتھ وچ چھڑی سی۔ انہاں اماں عائشہ صدیقہ، باپ سن، والد سن، انہاں اماں عائشہ صدیقہ دے پہلو وچ چھڑی ماری کہ تیری وجہ توں لیٹ ہو رہے۔ اماں عائشہ حرکت نہیں کیتی کہ حضور بیدار نہ ہو جان۔ جدوں اپنی مرضی نال سرکار نے اکھاں کھولیاں۔ ابو بکر صدیق نے عرض کیتی، سوہنیا، پانی وی کوئی نہیں تے نماز وی جاندی پئی ہے۔ تو حضور نے قرآن دی آیت پڑھی، اللہ فرماندا ہے، فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا۔ کوئی پانی نہیں جے لبھدا تے مٹی تے ہتھ مار کے تیمم کر لو، اللہ تعالیٰ تہانوں پاک فرما دیوے گا۔ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی امت وچ عالمہ اور معلمہ خاتون سن اماں عائشہ۔ بہت سارے صحابہ اور تابعین آپ دے شاگرد نے جنہاں آپ کولوں علم پڑھیا۔ اب مسئلہ سن۔ اک دن حضور گھر وچ داخل ہوئے، اماں جی پیسے دھو رہے سن، کرماں والے سن۔ تو حضور نے پچھیا، عائشہ، پیسے دھو کیوں رہی ہیں؟ تو عرض کیتی، سرکار، آپ ہی فرمایا ہے کہ جیہڑے پیسے اللہ دے راہ تے دئیے، اوہ اللہ دے ہتھ تے جاندے نے۔ تو میں اس توں پئی دھونی ہاں، اللہ دے ہتھ تے جان تے ستھرے ہو کے جان، کیونکہ میں اللہ دے راہ تے دین لگی۔ ایسی سن اماں عائشہ صدیقہ۔ اللہ اکبر کبیرا، اللہ اکبر۔ بہت عاقلہ اور عالمہ، فاضلہ، حافظہ اور دانا خاتون سن۔ حضرت عمر نوں وی مسئلہ دس لیندے آ، مسئلہ انج نہیں، انج۔ اتنی بڑی عالمہ اور فقیہہ سن حضرت اماں عائشہ صدیقہ۔ تو بات اکو کرنی ہے، یاد رکھنا اور تعویذ بنا کے گلے چ رکھنا، پھر کر بھلا۔ تعویذ بنا لو۔ میرے سجنو، میرے عزیزو، مولا علی نے، اماں عائشہ نے، درمیان وچ ڈیرے داری نہیں کرنی، ججمنٹ نہیں کرنی، نوکری دوہاں گھراں دی کرنی ہے۔ گھر تے ہے ہی اکو، دوہاں ہستیاں دی کرنی۔ ہن مسئلہ یاد کر۔ میرے نبی نے فرمایا، علی، تیرا عائشہ دے بارے کی گمان ہے؟ عائشہ کیسی عورت؟ واہ میرا مرشد علی، میں تیرے توں صدقے جاواں۔ عرض کردے نے، یا رسول اللہ، میں اک واری آپ دے پچھے نماز ادا کر رہیا ہاں، آپ نے نماز ادا کرن لگیاں قدماں وچ نعلین پائی ہائی۔ نعلین سنی حضور دی جتی نوں سددے نے، جتی نہیں سددے، نعلین سددے نے۔ سرکار، آپ نے قدماں وچ نعلین رکھی آہی۔ جدوں نماز ادھی پڑھ لئی اے، نعلین اتار دتی اے۔ اساں بعد وچ سوال کیتا، سوہنیا، نماز شروع کرن لگیاں نعلین قدماں وچ آہی، سوہنیا، ہن اتاری درمیان وچ کیوں اے؟ تو آپ نے ارشاد فرمایا سی، علی، میری جتی نال جوں دا خون لگ گیا ہا، اللہ نماز دی حالت وچ وحی نازل فرمائی اے، سوہنیا، ہن نعلین اپنے قدماں توں دور ہٹا، اللہ نوں او نعلین تیرے قدماں نال وارا نہیں، جیہدے وچ اتنا کوئی عیب لگا ہووے، اتنی کوئی پلیتی لگی ہووے۔ مولا علی عرض کردے نے، سوہنیا، اودوں دا عقیدہ بنیا ہویا ہے، جس اللہ نوں آپ دی جتی چ عیب گوارا نہیں، اوہنوں عیباں والی بیوی تہاڈے گھر کیویں وارا کھا سکدی ہے؟ تسی لمیاں تقریراں سننیاں ہون تے سندے، فلانی جنگ، فلانی جنگ، فلانا واقعہ، فلانی تاریخ۔ بھائیا، او تہاڈی مرضی ہے، میں جیہڑی گل تہانوں دسنی ہے، او تہانوں دس چھڈاں۔ عزیزان محترم، اے اللہ دے نبی نے، اے اللہ دے پاک پیغمبر نے، 100 سال عمر ہے۔ 100 سال عمر ہے حضرت سارہ دی، 90 سال ابراہیم پاک دی، 100 سال۔ تے 100 سال دی عمر وچ مائی ہوراں آکھیا، منگو دعا، اللہ پتر دے۔ مڑ اے بھاویں نبیاں دے گھر وی ہون، جیہڑیاں آکھن او اللہ دے نبی من لیندے۔ ہن سمجھ نہیں آئی؟ دعا منگو۔ تے سرکار فرمایا، منگنے۔ اللہ اکبر۔ اللہ دے نبی دعا منگی، اللہ قبول فرما۔ فرشتے آئے، حضرت سارہ بھی کول بیٹھیاں سن، حضرت ابراہیم بھی تشریف فرما سن۔ جدوں فرشتیاں دی جماعت آئی تو انہاں آکھیا، جی اللہ تعالیٰ فرمایا ہے کہ میں تہانوں پتر دینا۔ مائی ہوری وی سندے پئے، انہاں آکھیا، بھئی مینوں پتر ہونا اے، حالانکہ میں تے بوڑھی تے بانجھ آں۔ تے مڑ دعا جو آپے منگوائی آہی۔ تے ہونا تے ہا نا بھائی صاحب۔ عزیزانِ من، اللہ دا قرآن فرماندا اے، فصكت وجهها فقالت إني عجوز عقيم۔ فصكت وجهها۔ مائی سارہ ہوراں نے اپنا ہتھ اپنے چہرے تے ماریا اے۔ ایس وجہ توں نہیں کہ مینوں کوئی غم اے، ایس وجہ توں ماریا اے، تعجب اے، اللہ ایس عمر چ مینوں پتر دیوے۔ اللہ فرمایا، سارہ أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم وأهل البيت إنه حميد مجيد۔ توجہ ہے سنیو؟ اے تہاڈے توں تے سبحان اللہ وی نہیں اکھویندی پئی۔ مساں سبحان اللہ نکلدی اے تہاڈے کول۔ ہاں جی، میں تے قرآن اللہ دا پیا پڑھنا جانے میں۔ اللہ دے پاک نبی دی بیوی، عمر 90 سال اے۔ بھائی، جیہڑی مائی نوں 90 سال دی عمر وچ پتر دی بشارت ملے، او بی بی غم نہیں کردی۔ عقیدہ اپنا اپنا، سمجھ اپنی اپنی۔ میں سنیاں نوں تعلیم دے رہیا۔ جیہڑے روز اپنا کم کڈھ، کار کڈھ چھڈ کے آؤندے او، تہانوں سمجھا رہیا واں۔ جس بی بی نوں 90 سال دی عمر چ اللہ پتر دی خبر دیوے، جدوں حکیم جواب دے جان، ڈاکٹر فائلاں بند کر دین، بھا ہن تے عمر ہی نہیں رہی۔ ڈاکٹر تے 40 سال توں بعد فائل بند کر چھڈے۔ جس بی بی the عمر 40 سال ہو جائے، 45 سال ہو جائے، اس توں بعد فائل بند۔ کہ بی بی جی، ہن پتر کدے ہونا اے؟ ہن تے عمر ہی نہیں۔ ایتھے 90 سال اے، لیکن گل حکیماں دی نہیں۔ اللہ فرمایا، أتعجبين من أمر الله۔ اے سارہ، تعجب نہ کر، توں تھوڑی جیہی بوڑھی ہوئی ایں نا، میں مریم نوں بغیر خاوند توں دتا اے۔ میں مریم نوں بغیر شوہر توں وی دے سکنا، توں تے صرف بوڑھی ایں۔ توجہ ہے کہ نا؟ اے مریم، أتعجبين من أمر الله۔ اے سارہ، ابراہیم نبی دی بیوی، میرے نبی دعا کرن، میں پتھر چوں اونٹنی پیدا کر دینا، توں تے صرف بوڑھی ایں۔ توں تے صرف بوڑھی ایں۔ میں إن الله على كل شيء قدير آندے۔ تو بھائی، ہمارے عقیدے میں اگر 90 سال کی عمر میں کسی عورت کو بیٹے کی بشارت دی جائے تو وہ عورت غم نہیں کرتی۔ ہاں، تعجب ہو سکتا ہے، اور اسی کی طرف قرآن کی اس آیت میں اشارہ ہے، أتعجبين من أمر الله، اے سارہ، آپ اللہ کے امر پر تعجب کرتی ہیں؟ رحمة الله وبركاته عليكم وأهل البيت۔ اللہ فرمایا، أهل البيت۔ اجے بیٹا پیدا نہیں ہویا، نہ دھی اے تے نہ پتر اے، نہ دھی اے تے نہ، صرف حضرت ابراہیم نیں تے یا انہاں دی بیوی اے، تے اللہ فرماندا اے، رحمة الله وبركاته عليكم وأهل البيت۔ تو مڑ اہل بیت کون نیں؟ مٹھو، گل دی سمجھ آئی اے کہ نہیں آئی؟ اوئے اجے پتر تے ہویا ہی نہیں، بیٹی اجے ہوئی نہیں، تے اللہ فرماندا اے، رحمة الله وبركاته عليكم وأهل البيت، اے اہل بیت نبی، تہاڈے تے رحمت ہووے اور برکت ہووے۔ تو پھر اہل بیت کون ہوئے؟ اجے پتر تے پیدا نہیں ہویا جانے من، انہاں دی تے گل پئی ہوندی اے جنہاں 9 مہینے بعد پیدا ہونا۔ ایہدا مطلب اے بیوی ساریاں توں پہلاں اہل بیت ہوندی اے۔ اے عزیزانِ من، رسول اللہ دیاں ساریاں بیویاں اہل بیت نیں۔ رسول اللہ دیاں ساریاں بیٹیاں اہل بیت نیں۔ حضور دے بیٹے اہل بیت نیں۔ بھائیا، تیری منطق عجیب اے۔ من لویں، جنوں ہک واری ماں توں پھد کے نبی گھر لے جائے، سلمان نوں جو اہل بیت منئی، جدی ڈولی لے کے محمد گھر آیا اے، اماں عائشہ نوں کیویں نہیں من سکدے؟ توجہ ہے کہ نا؟ بھائی، منطق عجیب ہے نا بھائی، جدی بانہہ پھڑ کے محمد ہک واری گھر لے جائے، بھائی سلمان میری اہل بیت ہے، تے اسی قیامت تائیں مندیاں رہنا۔ تے جدے نکاح پڑھ کے ڈولی گھر لے آؤن، نہ منے تے بھائی اوہنوں نہیں مندی۔ ہے توجہ؟ لیکن میرے عزیز، ساڈا ایمان تے عقیدہ تے ہے نا، اسی تے گل کرنی اے نا۔ اماں عائشہ بیٹھیاں نیں جی، اماں عائشہ بیٹھیاں ہوئیاں نیں۔ اللہ اکبر کبیرا۔ اللہ دا قرآن نازل ہوندا اے۔ سوال کردیاں نیں، یا رسول اللہ، میں سنیا اے قیصر و کسریٰ دے محلات بڑے وڈے نیں۔ حضور فرماندے نیں، عائشہ، وڈے ہون گے، پر تیری کلی وچ رب دا قرآن نازل ہوندا اے۔ انہاں دے محل وڈے ہون گے، پر تیرے حجرے دی ایہہ شان اے، ایتھے اللہ دا قرآن نازل ہوندا۔ انہاں دے دروازے تے، جی، انہاں دے دروازے تے لوگ دربان کھلوندے۔ پاک نبی دا گھر اوہ اے جدے باہر فرشتے کھڑے ہوندے نیں۔ ہاں میرے دوستا، بریلی شریف والے فرماندے نیں، بے اجازت ان کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم اے دشمنانِ اہل بیت۔ جنہاں رسول اللہ دی اہل بیت تے پانی بند کیتا اے، اسی کدوں کوئی انہاں نال پیار کرنا؟ یار، سنی بیٹھے ہو، ذرا زور نال لعنت کر دیو، تاکہ بندیاں نوں پتہ لگ جائے، جیہڑا آل نبی دا منکر ہووے، سنی اوہدے توں نفرت کرے۔ ایمان اور عقیدہ اے، لعنت اللہ علیکم اے دشمنانِ بیت، لعنت اللہ علیکم اے دشمنان۔ ہم اہل بیت کے دشمن پر تبرا کرتے ہیں، اس سے اظہارِ بیزاری کرتے ہیں۔ توجہ ہے بھائی؟ پورا پاکستان پھر لو، 22 کروڑ عوام ہے پاکستان، 22 کروڑ چ مینوں اک شمر ڈھونڈ دیو۔ بھائی صاحب، یاد رکھو، I am 100% agree with you. You are 100% right. توجہ ہے سر؟ ہاں جی، ایبسولوٹلی رائٹ، بالکل صحیح کہہ رہے ہیں حضور۔ توجہ ہے نا؟ کیا؟ اوہ آہندا اے، پر ناں کوئی نہیں، عادتاں ہو جائیں۔ ناں کوئی نہیں، عادتاں ہو جائیں۔ آلِ نبی نوں ہن میاں لینوں نہیں راہندے، گل تے سچی پیا کردا۔ تے مڑ ناں ہی کوئی نہیں، عادتاں تے ہوئیاں۔ پر آلِ رسول نوں چھیڑ لینا اے، جتنے جوگے نیں مڑ چھیڑنا تے اوہناں ہی نیں۔ جی، اوہ ساڈے پنڈ اک شاہ ہوری ہوندے آ، لے بھئی آہ نیٹ تے نہیں چڑھ۔ ساڈے پنڈ اک شاہ ہوری ہوندے آ، ملنگ جیہا اے۔ نماز اوہناں کدی نہیں پڑھی۔ مطلب اوہناں دی صفت نہیں، لیکن اوہناں نماز کدی نہیں پڑھی تے نہاتے نہیں کدی۔ بالکل کسے بندے اوہناں نہاؤندیاں نہیں ویکھیا۔ نہ نہاؤندیاں ویکھیا، نہ نماز پڑھدیاں ویکھیا، نہ وضو کردیاں ویکھیا۔ جے کدی کردے آ تے کدی اوہلے ہی کردے آ۔ تے ہن جیویں دی اوہناں دی حالت آئی، لگدا نہ بئی ایہناں وضو کر وی لیا ہونا۔ وضو والی گل لگدی کوئی نہیں۔ انج مطلب مجذوب جیہے بندے آ، ملنگ ٹائپ۔ 2-2.5 کلو لوہا پائی جو رکھدے آ۔ 2-2.5 کلو لوہا چایا ہوندا۔ تے مینوں آکھن لگے اک دن، بھئی توں بڑا مولوی بنیا ایں تے آہ تیرے ہتھ چمدے نیں۔ آہ ہن گورنمنٹ آکھے نا بئی شاہ چاہیدے۔ تے جیہڑے تسی پنڈاں والے ہو، تہانوں تے ساریاں من لینا اے۔ تے میں ترہوں پنڈاں دے وچ آں، ترہواں پنڈاں والے آ کے آکھنا بئی ساڈا اے۔ بئی گورنمنٹ آکھے بئی اک اک شاہ جیہڑا مارے اوہنوں مربع بھوئیں دا دینا اے۔ تے تہانوں ادھا تھیہ تہاڈا شمر بن جائے۔ بندہ مجذوب آ، کملا ہا، پر کسے تھاں تے اوہدی گل سٹن والی نہیں۔ گل دی سمجھ آئی اے کہ؟ بئی اوہناں تے اینیاں حکومتاں پئیاں ڈھیندیاں آئیاں تے اوہ سید نال لڑ پیا اے۔ ایہناں نے صرف مربع چا آکھن تے ادھے تھیہ تیرے نال لڑن واسطے نکل آؤنا اے، توں سمجھنا تیرے ہتھ چمدے تے بڑا منیا۔ میں کہیا، بابا، تیریاں گلاں میری سمجھ چ نہیں آؤندیاں۔ تو کدی کدی میری سمجھ چ آ جاندی اے، گل اوہدی چون آئی۔ اوہ گل ایس وی کیتی۔ آہ تہاڈے ملنگ۔ ہاں جی۔ حضرت، جس بندے وی حضور دی اہل بیت نال دشمنی کیتی اے، اوہنوں کدی نہ ایتھے سکون آوے گا، نہ اگاں سکون آوے گا۔ ایہہ قانون اے، آل محمد دا منکر، آل محمد نال دشمنی کرن والا کدی سکھ نہیں پا سکدا۔ عزیزو اور ساتھیو، مگر لالچ ایسی بری بلا اے دنیا دا، جیہدیاں اکھاں تے ایہدی پٹی بجھی اے۔ حیران ہونے آں اسی، اوہ کیسے لوگ سن جنہاں نبی پاک سرکار دے نواسے تے، مطلب وچ وتھ تے ہے کوئی نہ، باقو ست پیڑھیاں ہیٹھاں ہیں، 10 پیڑھیاں ہیٹھاں ہیں، سدھا سدھا حضور دیاں موڈھیاں تے کھیڈن والے حسین، انہاں دا پانی بند کر۔ مخالفت کرتی، پانی بند کر دتا کہ انہاں دا پانی نہیں لنگھن دینا، انہاں ول پانی نہیں جان دینا۔ واہ سیدو، تہاڈے صبر توں قربان جائیے۔ انہاں ظلم دی حد کیتی اے، سادات نے صبر دی حد کیتی۔ عزیزانِ من، میرے سجنو، میرے عزیزو، جدوں 9 محرم دی رات اے، میرے پاک امام نے اپنے یار بلائے نیں۔ بھائیا سنو ایہہ گل، امام دی جیہڑی 9 والی رات اے نا، اونج تے امام دی زندگی دا ہر لمحہ ہی سبق اے، پر 9 والی رات ہی سبق بڑا اے۔ آپ نے اپنے یار بلائے نیں تے انہاں نے آکھیا، میں تہاڈے تے راضی ہاں، ٹر جاؤ۔ جدوں بندہ کوئی نہیں اٹھیا تے انہاں آکھیا، دیوا بند کرو، لے ہن ٹر جاؤ۔ تسی ہزار واری گل سنی ہوسی، پر جیہڑا میں چیک کیتا اے نا، ایہہ توں اپنی عقل نال، مینوں انج لگدا اے میرے مرشد حسین فرماندے نیں، یار ڈیوا بال کے وی چیک کرنے چاہیدے نیں، ڈیوا بجھا کے وی چیک کرنے چاہیدے۔ کجھ ڈیوے بلدے دے یار ہوندے نیں تے کجھ بجھے دے یار ہوندے نیں۔ جیہڑے اصلی ہون، اوہ بجھے چ وی نال ہوندے نیں تے بلے چ وی نال۔ مثال دے کر واضح کریں، مثال دے کر واضح کریں تو کر رہے ہیں صاحب۔ جیہڑا بندہ آکھے نا بئی جے توں لڑیں تے میں تیرے نال آں، اونج تھانے گواہی دین نہیں جاندا۔ اوہ ہنیرے دا یار اے، چانن والا نہیں۔ نہیں سمجھ آئی؟ مطلب اوہ آہندا اے، اونج لڑ سہی، میں تیرے نال آں، اونج میں تھانے کونوں جانا۔ اوہ ہنیرے وچ رہنا پسند کردا اے، چانن والا یار نہیں۔ تے جیہڑا تیرے نال ہووے جدوں ہنیرا، چانن ہووے، تے جدوں ہنیرا ہووے، اودوں جنڈی تیریاں شریکاں نال پا لے، اوہ وی یار تیرا نہیں، اوہ ہنیرے دا جھوٹا اے۔ جیہڑا منہ تے تیرے نال اے تے کنڈ پچھے تیرے نال نہیں۔ جدوں توں ویہندا پیا ہوویں اودوں تیرے نال اے، جدوں توں نہ ویہندا پیا ہوویں اودوں تیرے نال نہیں۔ اوہ وی تیرا یار نہیں۔ یار اوہ اے جیہڑا ہنیرے چ وی تیرے نال اے، چاننے چ وی تیرے نال اے۔ میری گل دی سمجھ لگی اے کہ نہیں لگی؟ اللہ بھلا کرے تے جیہدے کول انج دے دو ترے ہون نا، جیہڑے ہنیرے تے چاننے چ دوواں پاسے نال ہون۔ ہن باہلے زیادہ ہجوم نہ وی اوہدے کول ہووے تے اینے وی بڑے ہوندے۔ تسی جیہڑا فیس بک تے آہندے ہو نا، میرا 2000 یار اے، اوہ یار یور کوئی نہیں ہوندے۔ یار تہاڈا اوہ اے جیہڑا ہنیرے چ وی تہاڈے نال اے تے چاننے چ وی نال اے۔ عزیزانِ من، میرے امام پاک سرکار نے۔ ہن مینوں لگدا اے تسی تھک پئے۔ بھائیا، وچوں چند نہ وی تھکے ہون تے اکثریت دا فیصلہ ہونا ہوندا اے نا۔ بھائیا، فیصلہ تے اکثریت نال چلنا اے نا، جمہوریت دا دور اے۔ عزیزانِ محترم، جدوں رات ہنیری ہو گئی، میرے امام نے اپنے عزیزاں نوں بلایا اے، لگدیاں نوں بلایا اے، دوستاں نوں بلایا اے۔ فرمایا، انہاں دی دشمنی میرے نال اے، جیہڑے جیہڑے جانا چاہندے ہو چلے جاؤ۔ جدوں کوئی نہیں ہلیا، میرے امام فرمایا اے، بتی بند کرو۔ خیمے وچ ہلچل ہوئی اے۔ جدوں دوبارہ دیوا بالیا، جیہڑے دور آہے تھوڑے جیہے نیڑے ہو گئے نیں۔ تے زبانِ حال نال عرض کردے نیں، مولا، آپ نوں چھڈ کے دور جان دا تصور کیویں کر لویے؟ بھائیا، ہزاراں مریداں نالوں انج دے 72 ہون تے بندہ پیر بن جاندا۔ انج دے ہون تے ہون بھاویں 72۔ عزیزانِ من، میرے سجنو، میرے عزیزو، آؤ یاد فرما لو۔ جدوں انہاں آکھیا، سرکار ہر دم نال آں، میرے امام فرمایا، ذرا نظر اٹھاؤ، آسمان ول ویکھیا اے۔ فرمایا، کی ویہندے ہو؟ کہن لگے، سوہنیا، بڑے سوہنے محل نیں۔ فرمایا، ایہہ نہ آکھیا جے، فرمایا، ایہہ نہ آکھیا جے، زہرا دا لال غریب اے، سانوں دتا کجھ نہیں۔ کربلا وچ بہہ کے حسین تہاڈے جنت دے محل تہاڈے نام کر دتے۔ عزیزانِ ذی وقار، تا نیا شاه است حسین بادشاه است حسین۔ بلکہ میں روز انج پڑھدا ہوں، انج پڑھ لو، نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ بھائی، کوئی آہندا عمران میرا لیڈر اے، کوئی آہندا میرا نواز شریف لیڈر اے۔ میں بھائی دوواں نہیں مندا۔ تے زرداری صاحب نوں کو نہیں۔ توجہ ہے؟ میں مرشد حسین نوں اپنا لیڈر منیا تے حسین دے نانے نوں لیڈر منیا۔ ایہہ میرے لیڈر نہیں۔ بھائی صاحب، اللہ نہ کرے قیامت والے دن انہاں لیڈراں دے نال کھلونا پوے۔ جے اوتھے اعلان ہو گیا بھئی لیڈراں دے نال بندے کھڑے کرو، تے وقاص ہوری گا جدے ہونا ہی نہیں ہو۔ بھائی جی، اسی تے توبہ کر گئے، اسی تے حسینی آں۔ میرا لیڈر، میرا مرشد حسین، میرا لیڈر، میرا آقا حسین، میرا بادشاہ، میرا مرشد حسین، میرا امام، میرا مرشد، میرا ہادی، میرا آقا، میرا مولا، میرا رہبر، میرا رہنما، میرے دل دا چین تے قرار میرا مرشد حسین ہے۔ اک گل ذہن وچ آندی، اگلے دن اک نعت خان کیتی ہے تے میرے ذہن چ آ گئی، بھئی ایہہ کیوں آہندے ہو بھئی نہ پچھو حسین کی ہے؟ میں آکھیا بھئی ایہہ کسے گل مہر علی شاہ نال کیتی ہے۔ بس فرماندے ہو، بس چپ کر مہر علی، ایتھے جا نہیں بولن دی۔ تے انہاں فرمایا، انج ای گل ہے، بولی دا اوتھے جتھے سمجھ آوے، تے جتھے گل سمجھ توں اتانہہ ہو جائے، اوتھے بولیے کی؟ بھائیا کی پچھدے ہو حسین کون ہے؟ جملہ نوٹ کرو۔ جیہڑا نبی سوہنے دے ہتھ چم لے، اوہنوں صحابی آہندے نے، جنہوں میرا نبی آپ چم لے، اوہنوں حسین آہندے۔ بھائی جان، میں کیویں سمجھاواں؟ تاں تے آہنے آں نہ پچھیے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ سوال جب کیا گیا ہے کون تیرا رہنما، تو میں نے کہہ دیا حسین ہے، تو میں نے کہہ دیا حسین ہے، کرم کی انتہا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ عزیزانِ ذی وقار، میرے سجنو، میرے عزیزو، شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین۔ تاں آکھیا دین کی پناہ حسین ہے، دین کی۔ یہ بات کس قدر حسیں جو کہہ گئے معین الدین، کہ دین کی پناہ حسین ہے، کہ دین کی پناہ حسین ہے۔ عزیزانِ محترم، میرے سجنو، میرے عزیزو، جملہ یاد آیا، نہ پڑھاں تے بے قرار رہساں۔ دو جگ اندر لجپالی دی تصویر دا نام حسین ہے، جیں کفر دا سینہ چاک کیتا، اس تیر دا نام حسین۔ دراصل اسلام دی دنیا تے تشہیر دا نام حسین، میں کیوں نہ پارس فخر کراں، میرے پیر دا نام حسین۔ دین کی پناہ حسین ہے، دین کی۔ جیہڑا کربلا چ بہہ کے جنت دے محل ونڈے، ایسا بادشاہ حسین۔ جیہڑا ہور جیہاں نوں سینے نال لا کے ہکو وار چ جنت گھلے، ایسا بادشاہ حسین ہے میرا۔ اللہ، اللہ آپ نوں جزائے خیر عطا فرمائے۔ میرے مرشد حسین نے اپنے عزیزاں نوں اوتھے وی جنت ہی ونڈی ہے۔ جنت ہے جے حسین دی، جے لینی جے تے حسین پاک نال محبت کر۔ لکھ لو جتھے لکھنا جے اسٹامپ پیپر تے، جیہدے دل وچ محبت حسین پاک دی نہ ہوئی، نانے کولوں جنت اوہنوں کوئی نہ ڈھینی۔ جنت اوہنوں ڈھینی ہے جیہڑا حسین دا نوکر ہووے۔ وما علینا۔